دل کے بلند صلوات شیمہ صادق علی محمد پہ فرمیندہ جڑا بندہ ساڑی ذات تے خلوص نیت نال صلوات پڑھدا ہے اس تے قبر دا عذاب نہیں آندا مل کے بلند صلوات نعرہ تکبیر بلند آواز نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت حسینیت حسینیت یزیدیت یزیدیت محمد و آل محمد دشمنت لعنت دو ہاتھ بلند کر کے نعرہ حیدری حیدری مل کے بلند صلوات یاد ہے جناب نوکری پاک دا آغاز کریے جی اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين الصلوات الصلاة والسلام على حسن المسموم جڑ مکانی بن کے آئے بیٹھے ہو مسموم اوک وادین جنو ایک واری نہیں کہیں دفع دار ملی بنجے وَعَلَىٰ حُسَيْنِ الْغَرِيبِ الْجَدِيَا پَيْنِ رُلْقِ مَقْتُولِ فِي الْأَرْضِ كَرْبَلَىٰ جڑ مکانی بن کے آئے بیٹھے ہو علی دیں علیہ تو اترازیوں میں میں آکھیں دکھیاں لٹیاں بینیدہ تصابرہ جڑے بندے اپنے گھران و جندرے لاتے چاچا سائیں بابا جی انہاں دے دکھوں رومن آئے بیٹھے ہو جنہاں دے جندرے لگے تھے اجتا ہی کھلے نہیں شام دا زندان رات رومن علی امام سجاد رات پوجن علی بہن سکینہ براد سامنے ماتمیوں انج بیٹھی ہے جو میں نماری تشاوت باندھے ترو رو کی بھی بیادی سجاد انہی درد ویچا میں خواب ڈٹھائے تے میں کندہ سوا بیدہ تابیریں تے ہاتھ جمعے میں دے کئی واری وارت رون والا ویرے رو رو کیا دیا سجاد نیندر دے ویچ میں کوئنج چاہیے تے جی میں مر گئی ہم شیرے ودا پوچھ دائیں پیو دیا کا تلتوں کہ تو ہوں دن دفان ایسی علی دیاں دیاں تو اچھے راضیوں میں ایک دا ایک وین میڈے سے دی عبادت ہو گئی ممبر بھائی دے والے آج ممبر تے دعا مانگدائیں سلاک کے آلیوں اس رومن دا پتہ لگنا قبر اچھ جدا بغیر سر دی اولاش اٹھی سی تے ہولے ہولے عوادہ سی پیار نال پچھائے میری دیاں نروں داریا پیار نال پچھائے میری بینہ نروں داریا سیدہ امام حسین دا ذاکرہ دعا پہ مگتاں
اس علاقے والوں انشاءاللہ او جا ویکھو جتے آدری زمین اونچی ہو میں براد سجدہ وکڑ انشاءاللہ او جا ویکھو جتے بائے کٹڑیاں علی دیاں دیاں بابا جی میں صاحب دا لفظ آکھنا چاہنا چایا میت سجاد سکینہ دا اینج لکھیا ہے علماء پہیاں گھاس کڑیاں دے چم دیاں ہن اکبر دیاں پھپھیاں ماما روہن دی کڑی گالے باکر دے پیو دی غربت دا میں کیڑا حال سنا ودا پوچھ دے پیو دے قاتلاں توں کت بہن دی قبر مرحبا بھائی علی دیاں دیاں دعا تھرا دیوں آئے کر کے رومنا رات رومنا امام دی سنت ہنج دا میں جی زامن مغتمیوں ہنج دی او زامن ہے جے چھتری شہر روکھی عبور کیتے ودا پوچھ دے پیو دے قاتلاں توں کت بہن دی قبر سارا مضمون چھڑیندا پیاں باقر دا بابا غیرت دا خدا رات رو کے فرمیندا پیا دو چیزاں نے میری داڑی دا رنگ سفید کیتا ہے کہ شام دے بازاراں ایک بہن دے دکھے سوالاں ماتمیوں ایڈے دکھے سوال کریا شام دی دیواراں حل منجنا بی بی آج سجاد کیا شام دے وچ ہوا نہیں گل دی سید آواز سکینہ بہن گل دی تے لیکن جتھاں سکید آئیں تھلک دی نہیں بی بی آج سجاد کہیں کل پچھیاں کہیں اکبر دفنائے بابا جی چار سوال کی تس بھراتے اوہ سوال سنو دے طالب دعا حل گئی شام دی نگری بی بی آج سجاد میڈا پہلا سوال میڈی جی کی جا دے قبر بنا میں جڑی شام دے زوار بیٹھے ہو یار پوڑیاں جی کی قبر حسین دی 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 سجاد میڈا دو سوال جدہ زیور لائے ونجنی وطن دے والا ونجنی اوہی میل پوی جن ٹر دے اٹھ تو برا لا لیا او کو میڈا سلام دے منیا کہ بہن پیا دی چنگی رہ گئی جو وطن تے رہ گئی جی میں بابے نو تیرے رب نال کس دا میں ڈٹھا ہے چاچا سائیں رو کیا جی سجاد میڈا تری سوال میڈا دنیا تو ٹر ونجن تو بعد یزید تو کفا نہ منگی اللہ گواہ ماتمیو بات کرتا بابا دیوان اللہ مت حلا کرتا جی میں آکھے ہوں ایک رہ سا سوڑے بیڑے دی چھوٹی بطور جنہ آئی کی تھی ماتمیو آدھی سجاد میڈا آخری سوال میڈی زندگی موقع ہی میں نے بابا ملا باکر دا بابا وین کر کے آدھا ایک وعدہ میرے نال کر دین بابا ملا ماں وعد رو سے نہیں اللہ گواہ ماتمیو رو کے آدھی سجاد تیڑی امامہ دی قسم ہے اے جی چوک کرے ساتھوں بلے سے مرحبا بھائی یا ساری شامل ہو آج رون واسطے بیٹھے ہو تو بلے سے میں نہ بلے سان چاچا سائیں بھامے رات وادہ روندہ آئی باکر دا بابا زمان دا امام ہا دو میں پیو پتر دربار چائن سیدی آواز آئی میڈا اکبر مرائی میں چپ رہیاں ہائے یاران دی رات میں سجاد نہیں بھول دی میڈے پردہ دار ہوا ہی نہیں سیدی آواز آئی آج تک قدس ہی بنیاں میں تیڑا قیدی نام میں دی رضا ہے جی قیدان جنہ آئی کی تھی ماتمیوں سپاہیوں دو ویر قیدا پچھو کے منگدہ ہے جی میں آج پہ بولیں دے اگے کدی نہیں بولیا ہائے سیدی آواز آئی میں تیڑی کل کے منگنا ہے آج امام ہو کے تن حکم دے منایا میں نے باپے تے سر دے میڈی بہن چپ نہیں کریں دی چلو ماتمیوں یہ ہائی کی تھی نے بابا جی ایک ستر یاد آگی درجات بلند ہمیں سلطان و ذاکرین بابا صابر حسین صاحب چاچا سائیں او پڑھ دے انہیں جدا امام دربار چاہنا ظالمہ دا سجاد جڑے زندان دے ویچ بچی رون دی دڑی کیا لگ دی سیدی آواز ہے میں مظلوم دی مظلومہ بہن ہے جنہ آئی کی تھی ماتمیوں ظالمہ دا سجاد اے بچی میڈے سپاہیاں نو سمڑ نہیں دین دی جنہ آئی کی تھی ماتمیوں تیڑے ماتم دے دا دے ستر ظالمہ دا سجاد من ریت بہن پیاری ہے اللہ گواہ ماتمی جد ریت دا نام آیا باکر دے بابی دی اکھا وست مین تے وین وین کر کیا دے پہن تن ریت بہن پیاری ہے میں نے بہن نہیں پیاری مرحبا بھائی تن ریت بہن پیاری میں نے بہن نہیں پیاری ماتمیوں انہا سار چاہ جائے میڈا امام جو لئی کھلائی تور را میڈا پترا مویا بابا تور را میڈا بیراما مویا بابا ہائی کرو تو وین شروع کرم بابا جس رنگ نال تین چاہیان دین تیڑا ایک وال ترٹ پا ویا تیڑی ماں سارا ڈی بے کرو ویا اللہ گواہ ماتمینہ سار چاہیا ہے
مدت بعد سجاد مجبور ہتھاں تے پیو دا سر آیا آج بابا میڈا سلام فرمایا میڈا بھی سلام سجاد کیویں پینی بدیئی رو کے دا بابا دا محرم اکبر دی لات چامنی سوکی ماما نال کدی اس بدار کدی اس بدار شام دا لوگ ہس جان آدیاں جن ٹرن دا ڈا نہیں آندا ایا اکبر دے پالن والی ماں اے سجاد باقر دی کیویں پینی دیا دے بابا نی بہندا بہندا تے دی چپ نہیں کرے دی نام فرمایا سجاد میں نے زندان چلایا اج میں دین لین پیانا ماتمیو آئے کرو تا میں شروع کراں مدت بعد سجاد پیو دا سر لے تے زندان دے دروازے تے آئیں عقل مار کے اما میری بہن نو آکھو بابا ملن آئس ہائے حق بندا اس علاقے والوں او دے ونج دے بابے دے سر آئس او دے ٹوری اج دے ماں وکھری پے روندی بی بی آدی اما منت لا میرے مٹھے تے مودی پٹی بان مینو آس دے میں اٹھ نہ سکدی میں بڈڑی ہو گئی بی بی آدی اما اج مدت بعد میں بابا ملن آیا میں بابے دے ادھار لاونے بی بی آدی سجاد ہے گلا در رگواج اج میں مٹی تے سمنی ہاں میں بابے دا بستر بنینی ہاں کدا میں پیو دے سینے تے سمنی ہاں اج میں مٹی تے سمنی ہاں میرے پیو نو آکھ میرے سینے تے سمے الگ ہاں مدمی ہو مٹی تے ستی آدی سجاد ہن میں بابا ملا الگ ہاں مدمی ہو مدت بعد سجاد مجبور ہتھ تے پیو دا سر کربلا دے غریب دی کیڑی حالت ہے سجدیاں زلفاں کھبے کھبے دیاں سجے آبرو کٹے ہوئے رخسار زخمی ہیں سیدیاں والے مسوماں بابا ملن آئے اللہ گواہ ماتمیو پیو دا سر سینے دے رکھیا دی بابا اکی کول دی بڈڑی ہو گئی ہائے علی دیاں دیاں تو اثر آدیوں ہیں آدی بابا اکی کھول دی بڑڑی ہو گئی ہے آدی بابا اکی کھول میری کمر جھک گئی آدی بیٹھے بابا جیسے تین ماریا ہے او سمین بہو ماریا ہے اچھا رولی ہے حسین دی دی ترو رو کے آدی رکھ سار گوا این دی تیڑی دے جڑے شامیاں دلیاں مکم آئے پہلے دور لائے اللہ انت اللہ علاقہ مزالی سبحان اللہ